السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کوئی قریب تے کون چاہتا ہے کہ بدلا کے سادہ آواز کھول دے کہ آواز صاف نہیں آئی کرنی ہوئی۔ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ حضرات حاضرین و سامعین، اللہ پاک کا بہت بڑا احسان ہے کہ جس اللہ مالک الالام ذوالجلال والاکرام نے سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی اور آج دا دینی اصلاحی تربیتی پروگرام خالص اللہ پاک دی رضا واسطے منعقد کیتا جا رہا ہے، جنہ دی صدارت جس پروگرام دی محترم جناب چودھری بدر امین صاحب فرما رہے ہیں، تشریف فرما رہے ہیں الحمدللہ، اور باقی مقامی علماء اکرام کافی تعداد اندر الحمدللہ تشریف لے آئے ہیں۔ سب دا آنا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ مقامی پنڈ والے ساتھی میں جانتے ہیں، میں 2 سال تھے اللہ پاک کا قرآن تراویحاں دے اندر سناتا رہا ہوں، تو صبح دے ٹائم درس قرآن بھی ہوا سی۔ دوست احباب یہ دینی تعلق کی وجہ تو جانتے ہیں، اور دوسرا عبدالقیوم میرا بڑا بیٹا ہے، الحمدللہ وہ بھی 2-2.5 سال تو اتنے الحمدللہ اللہ کا قرآن سنا رہے ہیں اور دین دی اللہ دے گھر دی خدمت کر رہے ہیں۔
اللہ پاک کے خدمتاں اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. تو میں انشاءاللہ زیادہ وقت نہیں لواں گا، تھوڑے وقت کے اندر انشاءاللہ تمہیں چند باتاں سناواں گا. تیسرے سپارے دی ایک آیت کریمہ مبارکہ میں تلاوت کی ہے، بڑی مشہور و معروف آیت ہے. اس آیت کے اندر اللہ پاک نے بڑا اہم مسئلہ بیان فرمایا ہے. وہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اتباع اور فرما برداری. اتباع اور فرما برداری کے بغیر انسان دا ایمان نامکمل ہے، انسان نا مسلمان ہے. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جب تک تابعداری کے فرما برداری نہیں کرے گا کوئی بھی انسان کامیاب نہیں ہو سکتا. چاہے وہ پیغمبر دا سکا باپ ہوئے، چاہے پیغمبر دا سکا بیٹا ہوئے، چاہے پیغمبر دی بیوی ہوئے، جب تک وہ پیغمبر کی اتباع اور فرما برداری نہیں کرے گی وہ دنیا آخرت کی کامیابی حاصل نہیں کر سکے. اس واسطے یہ اندر ہی کامیابی اور کامرانی ہے کہ اسی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کی اتباع اور فرما برداری کریں. اسی کیوں نہ کریے اس پیغمبر کی تابعداری کے فرما برداری جیدی فرما برداری درخت بھی کر. تسی آکھو گے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کی اتباع دے فرما برداری درخت بھی کر، پتھر بھی کر دے، حجر شجر بھی کر دے، پہاڑ بھی کر دے. آج سنو اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک سفر دے اندر آپ سفر دے اندر قضاء حاجت ہوگی تے راستے دے اندر ویکھیا جنگل دے اندر پردہ کرنے واسطے اولا کرنے واسطے کوئی چیز نظر نہیں آئی. دیکھیا جنگل دے اندر دور درخت کھلوتا ہے. آپ اس درخت دے کول چلے جاندے نے تے درخت دی ٹہنی نوں پھڑ کے کر کے جویں بندہ جانور دی ننگے نوں پکڑدا ہے انج کر کے ٹہنی جگاں دے تیر نے پھڑی ہے تے فرماندے نے اللہ دے حکم نال چل پے. او درخت بے زبان درخت جیدے کان بھی کوئی نہیں، جیدیاں اکھاں بھی کوئی نہیں. او اللہ تبارک و تعالی دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پہچاندا ہے، آپ دی فرما برداری کردا ہے، آپ دی گل مندا ہے. اس ویلے زمین نوں چیردا ہویا ڈاڈ پیندا ہے. ادھر نگاہ ماردے نے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم ویکھدے نے دور ایک درخت کھلوتا ہے. اس درخت نوں بھی جا کے ٹہنی نوں پکڑ دے تے آپ فرماندے نے اللہ دے حکم دے نال ٹر پے. وہ درخت بھی اللہ دے حکم دے نال اسی ویلے نال ٹر پیندا ہے. زمین نوں پھاڑدا ہویا تے چیردا ہویا نال چل پیندا ہے. اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں نوں دور لے جا کے جنگل دے اندر انج کر کے انہاں نوں دوواں نوں جوڑ دیتا. فرمایا جوڑ توجہ ہے. علماء اکرام آتے رہن گے تے جاندے بھی رہن گے. علماء اکرام کھانا کھانا واسطے جاندے ہون گے تے تسی 2 منٹ میرے ول توجہ کرو.
آج جگہ خالی پئی ہے یہ تھوڑی اور کرو اگے ہو جاؤ پیچھے ماشاءاللہ الحمدللہ ساتھی تشریف لے آ رہے ہیں اللہ تعالی کرم نال تھوڑے تھوڑے اگے ہو جاؤ جا کر ماشاءاللہ بارک اللہ خوش ہوگا ان کا خطبت دے گیا بھائی جان تھوڑے تھوڑے اگے ہو جاؤ جزاک اللہ بارک اگے ہو جاؤ پچھلے آپ تکلیف نہ ہو میں انشاءاللہ مختصر گفتگو کرنا زیادہ لمبا نہ چھوڑا کتاب نہیں کرنا اللہ دا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا رکھتا جوڑ ادھر میرے وال دیکھے آ جائے بزرگوں ٹوپی والے میرے وال دیکھے آ جائے اللہ دا محبوب پیغمبر فرماندے نے جوڑ جو سانوں بھی حکم دیتا ہے نماز پڑھن لگے جوڑ جیا کرو نماز پڑھن لگے انج کر کے جوڑ جیا کرو ایک دوسرے دے نال قدم دے نال قدم ملا لیا کرو پیر دے نال پیر گٹے نال گٹا کندے نال کندہ ملا لیا کرو تسی بھی مل جیا کرو جگہ دے پیر نے تانوں نہیں ملدا حکم دیتا ہے تسی بھی مل جیا کرو وچنا وچ رکھیا کرو جویں اترا مل گئے نے تسی بھی مل جیا کرو ایدا سادہ کی ہوئے گا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اور تسی مل جاؤ گے سونےو میرے ول ویکھے آ جائے تسی مل جاؤ گے اللہ تواڈے دلاں نوں ملا دے گا تسی مل جاؤ گے کر کے پیراں نال پیر ملاؤ گے اللہ تواڈے پیراں تواڈے دلاں نوں اللہ تبارک و تعالی ملا دے گا اس واسطے سانوں گل کیوں مننی چاہیے جی گل درد دل مندے نے آوے کیویں مندے نے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم قضاء حاجت فارغ ہوئے یا فرماندے نے ادھر رکھو اپنی جگہ تے چلے جو اللہ دے آرڈر نال تے اللہ دے حکم نال او زمین نو پھاڑ دے ہوئے اپنی جگہ تے چلے جاندے نے جتھوں آئے سی اوتھے جا کے کھڑے ہو گئے نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی درگت بھی منگا ہے کہ جے اسی مننا گے تے انشاءاللہ کامیابی ہو جائے گی میں یطیع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ پاک فرماندے نے رب رسول دی اطاعت کرو گے گل منو گے تے دنیا دے اندر کامیاب ہو جاؤ گے کامیاب ہو جاؤ گے اس واسطے میرے عزیز آؤ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تے پتھر بھی مندے نے پہاڑ بھی مندے نے تسی آکھو گے اے کیویں گل ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق نال نے حضرت فاروق اعظم نال نے حضرت عثمان غنی نال نے تے آپ خود پہاڑ تے چڑھ جاندے نے جگاں دے پیر فرماندے نے خود پہاڑ نال سانو محبت ہے خود پہاڑ نال سانو محبت ہے تے خود پہاڑ ساڈے نال محبت کردا ہے پہاڑ وہ پتھر بے جان وہ جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم دا محبت پیار کردا ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اے ساڈے نال پیار کردا ہے اسی اے دے نال پیار کرنے ہیں آپ دے اوتے چڑھے نے تو انج کر کے ہلنا شروع ہو جاندا ہے میں آکھیا ہلدا نہیں اوتے چومدا ہونا ہے جگہ دے پیر تشریف لے آئے نے خوشی دے اندر چومدا ہوئے گا انج کر کے خوشی دا اظہار کردا ہوئے گا جگہ دے پیر دا استقبال کرتا ہوئے گا جگہ دے پیر دا محبت دا اظہار کرتا ہوئے گا آپ فرماندے نے ہوئے بدر خیر جا تینوں پتہ نہیں تیرے تے ایک اللہ دا پیغمبر ہے ایک صدیق ہے دو شہید نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ تے بڑے مسئلے حل ہوندے نے ایک مسئلہ تے یہ ہے کہ جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم نے وہ دو پہاڑ نوا کیا ہوئے وہ پہاڑ رک جاتے وہ دو پہاڑ رک جاتا ہے اللہ دے محبوب پیغمبر دی گل من کے اسی ویلے رک جاتا ہے علم ہٹ جاتا ہے اللہ پاک فرماندے بولے کنتم تحبون اللہ يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم ایک مسئلہ تے
یہ حال ہو گیا کہ پہاڑ جگہ دے پیر دی گل من کے رک گیا ہے اودوں دا رک گیا ہے اودوں دا کھلوتا ہے آج تک نہیں ہلیا جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم دی گل من کے آپ دا کہنا من کے اودوں دا رک گیا ہے آج تک نہیں ہلیا وہ پہاڑ ہے اور دوسرا مسئلہ یہ حل ہویا جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم فرماندے نے او پہاڑ رک جا تیرے تے ایک اللہ دا نبی پیغمبر ہے ایک صدیق ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زبانی صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی صداقت دی بھی تصدیق ہو گئی ہے اور دوسرے جو صحابہ فاروق اعظم حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت بھی میرے محبوب پیغمبر نے بشیر گوئی دے دی ہے پھر وقت آیا حضرت عمر فاروق نے بھی شہادت پائی ہے حضرت عثمان غنی نے بھی شہادت پائی ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑی گل کہہ دیں جڑی بشیر گوئی سنا دیں وہ پوری ہو کے رہی ہے جہان غلط ہو سکتا ہے جگہ دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بات غلط نہیں ہو سکتی اس واسطے اللہ تبارک و تعالی فرماتے ہیں میں یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ تبارک و تعالی نے بھی اپنے قرآن دے اندر فیصلہ کر دیتا ہے میرے نبی دی نبوت تو بعد صدیق دی خلافت ہے اللہ نے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زبان دی بھی تصدیق کر دیتی ہے میرے نبی فرماتے ہیں میرے تو بعد صدیق ہے اللہ دا قرآن آتا ہے نبی تو بعد صدیق ہے صدیق تو بعد شہید نے وہ شہید حضرت فاروق اعظم حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے تو اس واسطے میرے عزیز انہاں صحابہ کرام نے بھی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ان کے بعد فرما برداری کر کے بقائی ہے آمین اللہ تبارک و تعالیٰ نے دنیا دے اندر جنت سرٹیفکیٹ عطا فرما دیتے ہیں اللہ تعالیٰ فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ حزب اللہ هم المفلحون اللہ پاک فرماتے ہیں نہ انہاں تے راضی ہو گیا اور راضی نہیں ہو گیا انہوں نے اللہ پاک کو راضی کیتا ہے اللہ دے محبوب پیغمبر دی تابعداری کر کے فرما برداری کر کے راضی کیتا ہے جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہے ہیں فرماندے نے بیٹھ جاؤ اجلے سے بیٹھ جاؤ مسجد کے اندر کوئی صحابہ کھلوتے نے آپ فرماندے نے بیٹھ جاؤ حضرت عبداللہ بن مسعود جوتیاں والی جگہ کے دروازے دے اندر داخل ہوئے نے وہ تیری فوراً بیٹھ جاندے نے آپ فرماندے نے اوے عبداللہ میں تینوں تیری ذکر آپ بیٹھ جا تو دے کے آ جا کہندا سونے جدوں تسی فرما دیتا سی اجلے سے بیٹھ جاؤ میرے کاناں دے اندر آواز پہ گئی ہے تسی کیڑا کسے دا نام لے کے گیا جی فلاں بیٹھ جا تسی کیا سی بیٹھ جاؤ تے میں اسی ویلے بیٹھ گیا میں کیا جڑا میرا قدم اٹھے گا اللہ دے محبوب پیغمبر دا فرمان سنن تو بعد وہ قدم جڑا ہے وہ نافرمانی دی طرف جائے گا اللہ تبارک و تعالی دی بغاوت دی طرف جائے گا محبوب پیغمبر دی نافرمانی دی طرف جائے گا اس واسطے دوستو صحابہ کرام نے مان کے بقایا ہے جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم حضرت زینب رضی اللہ تعالی عنہا فرماندے نے زینب بنت جحش جڑیاں بعد اندر ام المؤمنین بن گئیاں نے فرمایا زینب تیری شادی نہ زید نال کرتے ہیں یہ زید غلام ہے میرے محبوب پیغمبر دا آزاد کرنا غلام تے
آپ کا پتر ابو لیا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جگہ دے پیر فرماندے نے زینب تیری شادی زید نال کر دیا حضرت زینب صرف نہیں گل کردیاں نے کہندیاں سونیا اے تے غلام اے غلام ہے کہ میں چودھری کی بیٹی سردار کی بیٹی اللہ تبارک و تعالیٰ انہی گل چنگی نہیں لگی آسمانہ تو فوراً قرآن آ گیا فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا جدو قرآن نازل ہو گیا فرمایا کسی مومن واسطے بندے واسطے کسی عورت واسطے یہ جائز نہیں کہ اللہ کا محبوب پیغمبر دا فرمان آ جائے پھر ہو چوٹ کے جنازے کرے فوراً من لوے جو دے عمل کرے لو کر لوے من کے بخایا زید نال شادی ہو گئی ہے بات ہو سکیا طلاق ہو گئی ہے یہ منن دا نتیجہ پھر نکل آیا اللہ پاک نے دنیا دے دا مول پایا اللہ پاک نے مومنہ دی ماں بنا دیتا ہے حضرت زینب نے پھر او دا مول پایا من کے وفایا تے زینب نے تے دنیا دے مول پایا مومنہ دی ماں بنا دیتا ہے جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ بنا دیتا ہے اس واسطے عزیز و اللہ پاک فرماتے دے کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم نے مگر ایک بندہ صحابی نماز پڑھ کے مسجد نبوی دے اندر اے او نماز پڑھیے جدو آسمان وال جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم نے اپنا چہرہ کیتا ہے نکال کے آسمان وال چہرہ پھیرے آئے کہ دل دے اندر تمنا دے خواہش تے آرزو ہے کہ اللہ سونیا ساڈا قبلہ بیت اللہ بنا دے 17 مہینے ہو گئے بیت المقدس وال کر کے نماز پڑھ دی مدینے دے اندر بھی کہ اللہ سونیا ساڈا قبلہ بیت اللہ بنا دے آسمانہ والا کیتا ہے تے دل دے اندر خواہش کیتی ہے تمنا آرزو کیتی ہے اللہ پاک فرماتے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام سونیا آسمانہ وال تیرا چہرہ پھریا تو آسمانہ وال چہرہ اٹھایا تے میں دیکھ لیا تے میں تیری جڑی دل دی تمنا تے آرزو ہو بھی پوری کر دیتی ہے تیری دل دی تمنا تے آرزو اے ہے کہ میرا قبلہ بیت اللہ بن جاوے سونیا جا اج دے بعد تیرا قبلہ بیت اللہ بنا دیتا ہے آج دے بعد تیرا قبلہ اسی بیت اللہ بنا دیتا ہے وہ کیڑا چہرہ جڑا آسمانہ وال پھرتا ہے کہ اللہ کو خالی نہیں موڑتا بابا جی خامر رحمت اللہ علیہ فرماتے ہیں صدقے سونا مکڑا وہ چہرے دی وہ کیا بات ہے چہرے کی فرمایا صدقے سونا مکڑا جگ ویکھنے دا مکڑا میں ویکھاں تے کٹ جائے ٹکڑا او بے ہر دل سکڑا گھر جانے اکیاں میریاں جڑیاں سفنیاں نے کیریاں کوئی چہرے نوں تلوار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا چمکار کہے میں چند کا انصاف نہیں چند دا چہرہ صاف نہیں میں چند کا انصاف نہیں چند دا چہرہ صاف نہیں چند آپ بھوکا دید دا بدلا کے آندہ عید دا ہوتے یوسفان دی نہیں کوئی اچھی لگتا سا نہیں ہوتے چند کو کشتا کونے ہوتے سورج دی نیوی توڑے کچھ جاتے حبشی بلال جس ڈٹائی آمد لال اللہ تبارک
تعالی فرماندے سونیا تو آسمان وال چہرہ کیتا ہے تے جا تیرا قبلہ بیت اللہ بنا دیتا ہے جگہ دے پیر نے بیت اللہ وال منہ کر کے نماز پڑھی ہے زور دی اجازت دی نماز ہے تے صحابی تو نماز پڑھ کے مسجد قبلہ تین دی طرف جاندا ہے اور جس مسجد قبلہ تین تائیں ہوندے نے او قبلہ تین بن لگی ہے مسجد سنی تے نال اللہ دے محبوب پیغمبر دا صحابی مسجد قبلہ تین جاندا ہے تے اوتے امام اگے کھلو کے نماز پڑھاوندا صحابی پیچھے صحابہ میرے نبی دے پیچھے کھلو کے اودے امام دے نماز پڑھدے نے تے رکوع دی حالت اندر نے تے اینے جا کے اینی گل کر دتی ہے او نماز پڑھن والے مسجد دے اندر نمازیو میں تے ہنے نماز پڑھ کے آیا ہاں جگہ دے پیر دے مگر اللہ پاک نے ساڈا قبلہ بیت اللہ بنا دیتا ہے گل دھیان سنے جو پتر ٹوپی والی گل سنے جے گل دھیان سنے جے گل مکن لگی جے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی عرض کردا ہے کہندا میں ہنے جگہ دے پیر دے پیچھے نماز پڑھ کے آیا ہوں تے اللہ تبارک و تعالی نے ساڈا قبلہ بیت اللہ بنا دیتا ہے تے انہاں نے اینے تے یار ہن نماز لیتی ہے تے ہن نماز پڑھ لئی ہے توجہ کرے آجے ہن نماز پڑھ لئی ہے نہیں انہاں نے رکوع دی حالت اندر ہی کر کے اپنا قبلہ تبدیل کر لیا ہے رکوع دے اندر امام جڑا ہے مقتدیاں دی جگہ تے چلا گیا ہے مقتدی امام دی جگہ تے چلے گئے ہیں اے منن دا مزہ تے منن دی گل صحابہ کرام نے فوراً من کے وقا دیتا ہے جگہ دے پیر دے کولوں بھی نہیں سنیا ایک صحابی دی زبانی سنیا کہ وہ من کے وقا دیتا ہے وہ اے صحابی دی زبانی سن کے اپنا قبلہ بیت اللہ بنا لیا ہے انہاں نے نماز دی حالت اندر ہی قبلہ تبدیل کر لیا ہے اور رب ذوالجلال دی قسم اٹھا کے انہاں وہ صحابہ کرام تے کسے سے کافر دے کولوں نہیں سن لیندے کہ جگہ دے پیر نے آ گل کیتی ہے تے اودی فوراً تصدیق بھی کر دیندے تے من بھی لیندے تسی آکھو گے ایتھی کی دلیل ہے آتن دلیل دساں جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم معراج دی راتی معراج کر کے صبح مسجدوں آئے تے جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم باہر بیٹھے نے تے خاموش بیٹھے نے تے ابو جہل آیا آ کے مشکریاں کردا تے آ کے حجتاں کردا ہے تے آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم کیویں چپ کر کے بیٹھا ہے کوئی نویں گل آپ فرماندے نے ہاں نویں گل کہندا جی نویں گل تے جگہ دے پیر فرماندے نے نویں گل تینوں سناواں میں رات عشاء دی نماز ایتھے پڑھیے تے پھر راتوں رات ہی بیت المقدس وچ چلا گیا ہاں تے پھر بیت المقدس تو ستا آسماناں تے چلا گیا ہاں تے راتوں رات ہی واپس بھی آ گیا ہاں تے صبح فجر دی نماز بھی آ کے ایتھے پڑھیے کہندا بڑی گل بڑی کہندا نویں گل سنائی ہے کہندا ایتھی بمی میں کہندا چار آدمیاں نوں اکٹھے کر کے لیاواں پھر بھی کوئی گل کرے گا آپ فرماتے نے سارا مکہ اکٹھا کر لیا او جا ابو جہل سارا مکہ اکٹھا کر لیا میں پھر بھی یہی گل کراں گا اے چندر اپنے واریاں نوں اکٹھے کر کے لے آندا کہندا سنو کی آندا محمد صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر نوں آندے نے ہاں سنا کی سنانا نویں گل آپ فرماندے نے مینوں رات اللہ پاک نے بیت المقدس بھی وکھایا تے سات آسماناں دی سیر بھی کروائی ہے جنت دوزخ بھی وکھایا اے کہندا کتاب کہندا اچھا کہندا فوراً یہ دوڑیا کہ حضرت ابو بکر صدیق دا دروازہ کھڑکایا کہندا ابو بکر صدیق گل سنی حضرت ابو بکر صدیق فرماندے نے ہاں ابو جہل کیاں میں کہندا ویکھ جے کوئی بندہ آکھے کہ میں راتوں رات بیت المقدس دا سفر کر کے آ گیا 40 دنوں دا بیت المقدس دا سفر ہے تے ایک آسمان تو لے کے دوسرے آسمان تک یعنی زمین تو لے کے تے آسمان تک
500 साल की मुसाफत जे इसे तरह 7 आसमानां दी 500 साल की मुसाफत जे ते बंदा को कहे कि मैं रातों रात हो के ते वापस भी आ गया हूं ते हजरत अबू बकर सिद्दीक फरमाते ने अबू जाल गल तू की करना चाहना गल दस कहंदा तेरा साथी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वो आंदा है मैं रात 7 आसमानां दी सैर भी करके आ गया हूं ते रात मैं बैतुल मुकद्दस दी सैर भी करके आ गया हूं सदके जावां अबू बकर सिद्दीक तेरी सदाकत हो ऐवें तेरी अबू बकर सिद्दीक नु लक़ब हजरत जिब्रील आसमानां तो फौरन आ गया आंदा सोने आज दे बाद तेरा अबू बकर सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने अबू जाल जे मेरे पीर मुहम्मद दी जुबानी सुन के आया फिर सुन ले सारा जहान गलत हो सकता है मेरा मुहम्मद गलत नहीं हो सकता जे तू मेरे मुहम्मद दी जुबानी सुन के आया और जे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जुबान जो सुनिया होवे ओ ते होर गल जे किसी सहाबी दी जुबान जो सुनिया होवे ते फिर भी एतबार कीता जा सकदा है ते अबू जाल दी जुबानी हजरत अबू बकर सिद्दीक सुनदे ने कि अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम रातों रात सैर करके आ गए ने ते फरमांदे ने अबू जाल मैं फिर अबू बकर तस्दीक करना वा ओ जगां दे पीर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मिराज दी ते मिराज करके आ गए ने इस वास्ते सुनिया अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मिराज दी तस्दीक भी कर दी है ओ अबू बकर सिद्दीक जिन्हें सब तो पहले नबूवत की तस्दीक की है ओ अबू बकर सिद्दीक जिन्हें सब तो पहले मिराज की भी तस्दीक की है ओ अबू बकर सिद्दीक जिन्हें वफात की भी तस्दीक की है ओ कोई मनने दे तो मैं ना मनने अबू बकर सिद्दीक ने वफात की भी तस्दीक की है कि गल और सुनावा कुरान दी आयत सुनावा ते गल मुकामा अल्लाह दा पीछे इशारा हो गया अल्लाह तबारक व तआला दे महबूब पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक सहाबी दे कोल दी गुजरे ने ते ओ सहाबी नमाज पे पढ़दा है रिवायत बुखारी दे अंदर सईद बिन माला रज़ी अल्लाह तआला नमाज पे पढ़दे नमाज लीती है ते मेरे नबी फरमाते ने ओ सईद गल सुनी असली इत्तिबा ते फरमा बरदारी नहीं करना इत्तिबा ते फरमा बरदारी रोजाना नवे सिरे ते दाढ़ी मुन के ते गंदी नाली विच सुटना मुसलमानों कलमा सोने मोहम्मद दा पढ़दा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते रोजाना दाढ़ी मुनना रोजाना मेरे रब पैगंबर दी नाफरमानी करना रोजाना बगावत करना मन अहब्ब सुन्नती फक़द अहब्बनी व मन अहब्बनी कान माई फिल जन्नह मेरे नबी फरमाते ने जिन्हें मेरी सुन्नत नाल प्यार कीता है वो मेरे नाल प्यार करदा है ते जिन्हें मेरे नाल प्यार कीता जन्नत विच मेरे नाल होएगा कुल्लु उम्मती यदखुलून जन्नत इल्ला मन अबा मेरे नबी फरमाते ने मेरी उम्मत सारी जन्नत विच जाएगी मगर जिन्हें जन्नत विच जान तो इनकार कर दिता है सहाबा कहणगे कौन मुर्दा है जेड़ा जन्नत विच जान तो इनकार करता है अल्लाह दे महबूब पैगंबर फरमांदे ने व मन अतानी दखल अल जन्नत जिन्हें मेरी गल मान ली है वो ते जन्नत विच चला जाएगा ते व मन असानी फक़द अबा जिन्हें मेरी नाफरमानी की है अल्लाह दे महबूब पैगंबर फरमांदे ने उन्हें जन्नत विच जान तो इनकार कर दिता है ये हुन सहाबी नु आवाज पई है जगां दे पीर दी ते ए नमाज पे पढ़दा है और दिल विच सोचदा है नमाज मुकम्मल करां ते फिर मैं गल सुना इने ऐसे सोचो विचार विच नमाज मुकम्मल कीती है ते चला जांदा है नमाज मुकम्मल कीती ते सोहने महबूब पैगंबर नूं आंदा सोहणिया हाज़र हो गया वां की हुक्म ते आखण दे अल्लाह दे नबी फरमांदे ने वो शहीद तेनू किदों दी आवाज मारी है कौन आया सुनी ध्यान नाल वहाबिया दे अहले हदीसा दे अहले सुन्नत वल जमात सारे सुनिया जे ध्यान नाल अल्लाह दे महबूब पैगंबर फरमांदे तू हुण आया आवाज तेनू किदों दी मारी है ते कहंदा सोने नमाज पढ़दा सी ते नमाज दे महबूब नू भी पता नमाज पढ़दा नमाज दा महबूब नू भी पता नमाज पढ़दा सी अल्लाह दा महबूब पैगंबर सल्लल्लाहु
اللہ علیہ وسلم نے بندہ نماز پڑھتا سی تے میرے نبی نے پھر کیوں گل کیتی ہے کہ تو کیوں جلدی کیوں نہیں آیا تے کہندا سونیا نماز کرت رہندی سی میں کہ مکمل کر لواں تے میرے نبی فرماندے نے تو قرآن نہیں پڑھیا قرآن نہیں سنیا اے اہل حدیث و اہل سنت و جماعت سارے او سارے مسلمانوں قرآن سن لو اللہ دے نبی فرماندے نے تو قرآن نہیں پڑھیا قرآن نہیں سنیا فرمایا سونیا پڑھیا دیا سنیا دیا فرمایا پھر دیر نہ کرتا یا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم واعلموا ان اللہ یحول بین المرء وقلبہ میرے نبی فرماتے نے آسمان والا مالک کہہ رہا ہے جدو تانوں رب دا رسول آواز دے فوراً آ جاؤ فرضی نماز پڑھ دیو نماز توڑ دیو کون کہہ رہا ہے قرآن کی نہیں کہہ رہا ہے بھئی آسمانہ تو خدا کہہ رہے ہیں رب کہہ رہے ہیں کہ میرا محبوب آواز مارے بنوں تے فوراً آواز دے لبیک وہ نماز توڑ دیو فرضی نماز چھڑ دیو ختم کر دیو میرے محبوب پیغمبر دی اتباع فرما پر برداری ضروری ہے نماز تیری ضروری نہیں میرے پیغمبر دی گل تے لبیک کہنا ضروری ہے انہاں دی دعا کو مننا ضروری ہے آپ کی اتباع فرما برداری کرنا ضروری ہے تیری نماز پڑھنا ضروری نہیں نفلی نماز پڑھتا ہے نا جے ماں آواز مارے تے فوراً نماز توڑ دے نفلی تے ماں دی گل سن جے سونا محمد آواز مارے تے فرضی نماز توڑ کے گل سن اتنی ضروری ہے میرے محبوب پیغمبر دی اتباع فرما برداری مضمون بڑا لمبا ہے اللہ پاک فرماتے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم